اچھا جی، تسی دیکھ سکدے ہو کہ کنکاں جیہڑیاں نیں نا تیار نیں، فصلاں پکیاں نیں تے بارش جیہڑی ہے چڑھدے والی سائیڈ توں گجدا وی بہت زیادہ پیا بدل تے شاہ کالی جیہڑا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن ہے اج جمعے دا، 19 اپریل 2024۔ تے بارش جیہڑا نا، تہانوں پتہ ہے موسم خراب ہویا، کنکاں وی دیکھیا تیار نیں بالکل، جیہڑا نا کنکاں پکیاں نیں صحیح۔ تے بارش جیہڑی اوہ کل وی ہوئی تے اج وی جیہڑا رات بارش ہوئی ہے تے سرگی وی جیہڑا نا چنگی ہوئی ہے۔ میں نماز پڑھ کے جس ٹائم آیا نا، نماز پڑھن توں پہلاں وی ہوئی ہے بارش، تے جس لے میں نماز پڑھ کے واپس آیا اس ویلے وی جیہڑا نا بارش واہوا ہوئی ہے۔ تے ہن وی ہوا جھلدی پئی چنگی نھیری ٹائپ، تے بدل جیہڑا اوہ بنے آلی۔ دیکھیا بدلیاں جیہڑا نا شاہ کالیاں بنیاں جیہڑی۔ تے ہن لوڑ تے کونی، اللہ پاک ہن وقفہ دے کوئی 15-20 دیہاڑے، تے جیہڑی سمجھو باہر فصل پکی، رزق جیہڑا پورے سال دا بندیاں دا اک واری گھر آ جے تے فیر جیہڑی۔ اچھا جی، بدل تے بنے ہی ہیں، پر جیہڑی نھیری ہے نا ہوا، اوہ بہت تیز ہے۔ دیکھیا کس طرح رکھ پئے جھولدے۔ صحیح جیہڑا نا تیز ہوا ہے۔ تے ایہہ نہیں اک سائیڈ دی، چونہہ پاسوں جیہڑا نا جھلدی پئی نھیری۔ تے سارے درخت جیہڑا نا صحیح جھولدے پئے۔ بدل وی بنے۔ دیکھو ہاں جی، کل دی بارش نال جیہڑا نا رستے پانی نال فل ہوئے۔ بہت زیادہ بارش ہوئی ہے۔ اچھا جی، اج 20 اپریل، سیچرڈے دا دن ہے اج، 2024۔ تے کل 19 اپریل جمعے دا دن ہا تے ایہہ ہی ٹائم ہا۔ ایدھروں اوہ ویڈیو میں بنائی جس ویلے بدل ایدھروں آیا نا کل، ایہہ چڑھدے والی سائیڈ توں آٹھ چڑھی ہے شاہ کالی، انڈیا والی سائیڈ توں۔ تے اسی جیہڑا مال لے کے ایتھے پئے چگاندے ہے، اوہ نلکا اوہ ککر تھلے، اوہ بابے ہوری اوتھے بیٹھے نیں، اوتھے ہے اسی تے مال ایتھے پیا چگدا۔ تے بدل جیہڑا ہے نا شاہ کالا ایدھروں چڑھیا، تقریباً میرا 5-7 منٹ لگے ہونے نیں تے آٹھ جیہڑی ہے نا ساری ایتھے ساڈے سر تے آ گئی۔ تے سانوں ایہہ ہی آ بدل وسدا پیا آندا ہے، پر پتہ اس ویلے لگا جس لے کڈھ کے ڈڑی ہے نا عین بڑی جیہڑا ہے نا سخت سمجھو پھانڈا آیا، چڑھدے دا پھانڈا ہا۔ تے مال جیہڑا ہے اوہ جتھے گھوڑی ہے نا ایتھے آ، تے اسی پراں آئے۔ مال جیہڑا جس لے پھانڈا آیا تے انج بھج پیا۔ ممی فیر اوتھوں بھج کے مال تے فیر ایتھے ایدھر آن کے چڑھدے لہندے والے پاسے ڈکیا۔ بہرحال بہت زیادہ جیہڑا نا طوفانی بارش آئی کل۔ تے عین جیہڑی ہے اوہ وی بہت سخت آئی، کیونکہ صحیح جیہڑا نا جیہڑے 2 منٹ لائے سو چنگی جیہڑا عین زوراں دی پئی ہے۔ تے اللہ دا شکر فیر اللہ نے معافی دتی، کیونکہ فصل پکی ہے۔ نقصان تے کافی ہویا ہے، کیونکہ جیہڑیاں نیں نا کنکاں، انہاں واسطے جیہڑا اوہ بارش وی نہیں اینی جتنی زیادہ ہوئی ہے اینی ٹھیک آہی، تے ہن جیہڑی اوہ عین پے گئی نا، اوہدے نال سمجھو دانا جیہڑا اوہ کنکاں چ تقریباً گھٹ ہو گیا بہت زیادہ، کیونکہ دیکھیا اوتھے کنک جیہڑا نا اوہ اوتھے اگے میں دیکھی، دانا جیہڑا اوہدے چ بہت زیادہ کرے ہے عین دی وجہ توں، کیونکہ جیہڑی ژالہ باری ہوئی ہے نا اوہ بہت ہی سمجھو ایہہ نقصان دہ ہی فصلاں واسطے۔ جے ہور جس طرح منٹ ڈیڑھ لگی، جے ہور 2 منٹ لگ جاندی تے فیر تے کنکاں سمجھو سانبھ کے جیہڑا نا لام لیٹ سٹا رہنا ہی کونی آ۔ پر اللہ دا شکر ہے لکھ لکھ کہ اللہ نے معافی دتی۔ تے اج ماشاءاللہ دھپ چڑھی چنگی، ہن موسم جیہڑا ہے نا ٹھیک ہو گیا۔ اللہ پاک انجے کوئی دیہاڑے 20 دے تے فیر جیہڑا اوہ کنکاں دا سمجھو جیہڑا نا نبیڑا ہو جائے گا، کیونکہ ہن زیادہ جیہڑا مشینری دا ہی کم ہے۔ ہتھاں والے بھو جیہڑے بندے بنانا، انہاں بھو آلیاں وڈھنی ہے۔ تے اونج ہتھاں والا کم کونی ہے، کیونکہ پڑولے دا کم ہے۔ تے پڑولے نے جیہڑا اوہ دیہاڑیاں پنجاں ستاں جی اوہ نبیڑے کر چھڈنے نے۔ تے وساکھی وی جیہڑی اوہ سمجھو 7-8 ہو گئی، اج 20 تریخ ہے۔ تے اس وجہ توں اگے ہی کم لیٹ ہوئے آ۔ تے اگے تے بندے رمضان واسطے، عید واسطے کھلوتے ہے بھائی روزے گزر رہن دین تے فیر جیہڑا کنکاں شروع کرنے آں۔ روزے وی گزر گئے ہے تے وساکھی وی جیہڑا سمجھو چڑھ گئی تے اگوں جیہڑا اوہ موسم خراب ہو گیا۔ تے اللہ دا شکر ہے جیہڑا نا کل بہت ہی خطرناک جیہڑا اوہ ویدر آ۔ ککر وی اوتھے اک دو جیہڑا نا جیہڑی طوفانی بارش سی اوہدے نال، طوفان نال اک اوتھے ڈگا تے اک اوتھے راہ وچ چھوٹے چھوٹے۔ تے ہور اللہ دا شکر ہے جیہڑا اوہ ہن موسم صاف ہو گیا۔ تے ایہہ ہی ٹائم آ کل تقریباً 2 دے اتے دا جس ویلے شروع ہوئی، تے فیر شاماں تائیں جیہڑا نا بارش واریاں کر کر کے آندی آئی رہی۔ سمجھو ایدھروں آئی ہے پربتوں، تے ایدھروں پھانڈا جیہڑا زور دا لتھا ہے، تے فیر ایدھروں دکھنوں آ گئی، دکھنوں ختم ہویا تے فیر چڑھدیوں آ گئی، چڑھدیوں ختم ہویا تے لہندیوں۔ چونہہ پاسی جیہڑا ہے سمجھو واریاں کر کر کے بارش آندی رہی شاماں تائیں۔ تے امید ہے کہ تہانوں اج دی ویڈیو پسند آوے دی۔ جے ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو، نال جیہڑا بیل آئیکن دا بٹن ہے اوہنوں پریس کر لیو، تاکہ میں جیہڑی اگلی ویڈیو اپلوڈ کراں تہانوں آسانی نال بائی نوٹیفکیشن پہنچ جائے۔ ملنے آں کسے ہور اچھی جیہی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔